صل على محمد و آل محمد تور اے دی قبولیت بیماراں دی شفا اپنے اپنے مرحومین دی بلندی و درجات دی خاطر اونچی آواز نال صلوات ہوئے اللہم صل على محمد و آل محمد بانیان مجالس جناب بابا سید زرغام بادشاہ صاحب دی زندگی دراز ہوئے پیر نلین بادشاہ صاحب دی زندگی دراز ہوئے آل محمد اللہ عظیم عبادت قبول فرماوے تھوڑے ٹائم دی بہت سونی مجلس میں ذاکر ناہید آباد جگ ضلع لیہ تحصیل کروڑ لالی حسن حاضر خدمتاں ایویں مجمع آئی جیویں تساں بیٹھے وے بندے نال بندہ آئی مونڈے نال مونڈا آئی اینو مجمع آئی ایڈو منبر آئی منبر تے علی ایڈا کوئی مٹھا قصیدہ شاباش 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 ایک دفعہ میرے دیکھو بولو تے باوے نال مولا علی دے نال تے میرے الفاظ دیکھ سو بھائی ایڈو مجمع آئی مونڈے نال مونڈا سر نال سر ایڈو لالا ایڈو منبر منبر تے علی لالا منبر تے علی تا بولو منبر تے علی لوگاں دو لوگاں دو مخاطب ہو کے میرے آقا نے فرمایا لوگو میں علی ہوں انہاں کہ جی جی بے شک تساں علی اٹھیو بھائی ہاں ہاں بے شک تساں علی ہو امام فرمایا بس این گال دا میں پاک کرنا ہائی کہ تو کہ ایک دفعہ پتہ لگ ونجے کہ میں علی ہاں اج میں علی پارے تے کرن پانچ سوال ایک دفعہ بولو کتنے بولے دے نہیں وے کتنے آدن مولا پانچ سوال امام فرمائے کیوں میرے تے ساری زندگی کیوں کیتے وے اج میں بھی علی پارے تے پانچ سوال آدن مولا مولا او پانچ سوال کہنے بھائی توجہ او پانچ سوال کہنے امام فرمایا میرا پہلا پہلا سوال اے ہے ہاں رب رحمان دے گھر وچ آون والا او میں آیا بولا کوئی ہو رہے رب رحمان دے گھر وچ آون والا او میں آیا بولا کوئی ہو رہے رب رحمان دے گھر وچ آون والا رحمان دے گھر وچ آون والا او میں آیا بولو کوئی ہو رہے بت خانے نو قبلہ بناون والا او میں آیا بولو کوئی ہو رہے بابا کیا بات ہے پیر غیور جی ہے تب مجمع جڑا بیٹھا بھائی پورے دا پورا مجمع اللہ جیرا میرے علی پاسے دیکھے او غازی دے بابے دا زوار بنے ہن تا ساراں کا ڈٹھے شالا زوار بنو بڑی بڑی مہربانی رب رحمان دے گھر وچ آون والا او میں ہاں یا بولو کوئی کتنے سوال ہیں ٹوٹل پانچ سوال ایک سوال مک گیا ایک سوال اللہ تو سے ایک سوال مک گیا غازی دے بابے فرمایا پہلا سوال مک گیا میں کو دوجے سوال دا جواب دیو پیر نہ لین دی فرمایا دوجا کیرا سوال امام فرمایا میرا دوجا سوال اے ہے دسو تا سہی کیا تو اڈے چوکے دے گھر جے پھر لے امین وی آئے کیا تو اڈے پترا چوکے تو سرور مہر تے چائے زندہ باد زندہ باد جیرا بولے زواری کرے بھائی چلو ہک دفعہ ہاتھ کھڑا کرو بولو نعرہ حیدری امام فرمایا دوجے سوال دا جواب دو ذرا مینوں دسو تا سائی کیا تواڈے چوکے دے گھر دے پھر لے امین وی آیا اے کیا تواڈے پترا چوکے کو سرور مار تے چھایا اے کیا تواڈے چوکے دے گھر دے پھر مردے کو ٹھاون والا او میں ہاں یا بولو کوئی ہو رہے ٹھوکر
مرے سی زواری کرے سی ہی تو دوا حیدری دو سوال مک گئے دو سوال آنکھوں مک گئے دو سوال اللہ عطا سے دو سوال بابا سے دو سوال مک گئے غازی دے بابے فرمائے میں پتری جے سوال دا جواب اے ہونے ہونے چاہی دائے غازی دا واسطہ کوئی منین دے غازی دا واسطہ منو تے میرے لپاس سے دیکھو امیر المومنین فرمایا میں کو تریجے سوال دا جواب ہونے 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 چاہی دے ادھے تریجہ کرا سوال امام فرمایا میرا تریجہ سوال اے وے دسو تسائی کیا تو آدے جو کہنا پاک محمد جیسا بھائیے کیا تو آدے جو ارشاد و تلوار کسے دی آئیے بابا جی بے بچلا دے شہر ہوئے بھائی ساؤنڈ والے مہربانی آباد ساؤنڈ والے زندہ باد بڑی بڑی مہربانی امام فرمایا تریجے سوال دا جواب دیو دسو تا سہی کیا تو آدے جو کہنا پاک محمد جیسا بھائیے کیا تو آدے جو ارشاد و تلوار کسے دی آئیے کیا تو آدے جو کہنا پاک محمد جیسا بھائیے کیا تو آدے جو ارشاد و تلوار کسے دی آئیے اللہ مسلام ہر جنگ وچ چاول والا او میں ہاں یا بولو کوئی ہو رہے اللہ مسلام بابا میں بسم اللہ کر رہا ہوں کمال ہے بابا انہوں کو دکھا کہ تُسا نیاز سڑی تھی ہے بھام تا پورا جھانگ شروع تھی گیا وسیلے بندے بھی تا ہونے نیاز ریمان آلے ہیں بڑی بڑی مہربانی شکریہ ہک دفعہ بولو حیدری اچھا ہک دفعہ میری گال سنو کتنے سوال ہیں ٹوٹل یار بولو کتنے ہیں پانچ سوال ہیں تو سب بولو کتنے سوال پانچ سوال ہیں موکو کتنے گئے ہیں کتنے موک گئے ہیں ترے سوال موکو گئے امیر المومنین فرمایا میں کو چوتھے سوال دا جواب دو ایک بندہ دا چوتھا سوال ہی ہے امام فرمایا جاتا پنج وہی ہے آدھے دا چوتھا کیرا سوال امام فرمایا میرا چوتھا سوال ہے دا سوتا سائی یا تو آدھے چوتھے دے گھر اترا یا سمانی تارے کوئی جیون خیبر دے وچ مرحب کو للکارے جیرا بولے زواری کرے زندگی ہوئی نہ ہاتھاں دی خیر ہوئے سار بڑی بڑی مہربانی سنا بھائی یا کہنے تو کہنے گھر اترا یا سمانی تارے کوئی جیون خیبر دے وچ مرحب کو للکارے مرحب دے تلوار چلا ون والا او میں ہاں یا بولا کوئی ہو رہے مرحب دے پھیپڑے ٹھیک انسان آنے ٹھیک ان ہر کھڑا کر بولو بولو لیلالی کلندرام بابا نعرہ وڈا بانی وڈا مجمع وڈا پاکستان دا وڈا جلسہ وڈی مجلس تے وڈے بانی وڈے عزادار وڈا مجمع وڈے مومن میرے سامنے زاکری نے چھوڑے وہاں سونا نالا جھانگ دا مجمع ہوئے پاکستان والد دا مجمع ہوئے ابتدا تو لے کے آخری چہرے تک ولی نے شیری وڈا ہوئے دا بندہ اینج کر کے بیٹھا روئے امیر المومنین فرمایا امیر المومنین فرمایا میں کو پنجویں سوال دا جواب دے ہو او ہک بندہ این کر کے دا جی پنجویں کرا سوال ہے امام فرمایا غازی دی قسم پورا جھانگ کھڑو کے بولے انہ دی دا تھوڑی گل وڈی ہے امام فرمایا پنجویں سوال دا جواب ہونے ہونے رہو میں کو رسو تسائی اے کوئی دے دے در دے اج تائی ملک الموت کھڑا ہے اے کوئی جیڑا پیر علم وچ جنہ نال لڑا ہے ہچاؤ یار ہچاؤ یار ہچاؤ ہائے در پھگا سی پھگا سی نعرہ تکبیر کل سے مجلس پاس شروع ہے دیر تک جائے گی نعرہ لگا دیں پھر دیئے تو اگلے سال نعرہ لگائیں گے نعرہ تکبیر دیر سارا مجمع ہے مولا علی کا ذکر مولا علی کے سوال پڑھ رہے ہیں نعرہ جو ہے وہ بلند ہونا چاہیے نعرہ تکبیر اللہ اکبر آپ صدا سلامت رہیں نعرہ
رسول الله نعرہ رسالہ رسول الله جو بھی نعرہ لگائے گا وہ آج اس بارگاہ سے مولا کے کرم سے انشاءاللہ بابا جی کی دعاؤں سے من کی مرادیں پائے گا دنیا بھر کے لے کر جائے گا پہلے موالی سے لے کر آخری موالی تک بنو ہاتھ بلند کر کے پوری طاقت کے ساتھ علی کی نعرہ پنج نعرہ پنج دلی اے بابا نعرہ حیدری او ماں صدقے او ماں صدقے او زندگی ہو رہی واہ خیر ہو وی شالا بڑے بڑے نعرے مار کے سید نہ چھیڑ ملنگاں نو نہ چھیڑ ملنگاں نو چلو ٹھیک ہو گیا مجمع بھی بڑا ذکر بھی بڑا نعرہ بھی بڑا لگ گیا او یار کوئی کیڑے خوش نصیب بے جھانگا لےو او میرے سامنے قصیدہ زیرو میٹر آ گئی ہے پیر میرے تھوڑے تھوڑے ٹھڈے تھیواں لگ گئے ہن قصیدہ ہے نواں بھاویں تا نہ ٹرا خیر بابے دی دعا شامل حال ہے قصیدہ ٹر کو سی آکھو تا پڑھا ہاو ذکر علی کو روکن والے گئے مر زیرو میٹر قصیدہ شروع بھائی ذکر علی کو روکن والے گئے مر او بھائی ہیلو لالا ذکر علی کو روکن والے گئے مر اج بھی زمانے تے حیدر حیدر ذکر علی کو روکن والے گئے مر اج بھی زمانے تے حیدر حیدر ذکر علی کو روکن والے گئے مر اج بھی زمانے تے حیدر حیدر ذکر علی کو روکن والے گئے مر اج بھی زمانے تے حیدر حیدر ذکر علی کو روکن والے میں نوکراں غلاماں سارے ایک دفعہ ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری نما قصیدہ دوبارہ پڑھدا پیاں ذکر علی کو روکن والے گئے مرے اج بھی زمانے تے حیدر حیدر ذکر علی کو روکن والے گئے مرے اج بھی زمانے تے حیدر حیدر زندگی در آوے سنا بھائی ذکر حسین دا بیچاری رسے گھر گھر تھی آزاداری رسے جے توڑی زندہ راشن شاہ دے نہ کرے راسی زمانے تے حیدر حیدر زندہ راشن شاہ دے نہ کرے راسی زمانے تے حیدر حیدر ذکر علی کو روکن والے گئے مرے اج بھی زمانے تے حیدر حیدر
حيدر ادبي زماني تي حيدر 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 حيدر من در دل پار وندا بھول دے کر دے جیڑا علی تو سر تو لک سر دے من کر دل پار وندا بھول دے کر دے جیڑا علی تو سر تو لک سر دے چھولی گناواں دے نال ایویں نہ بھرے راسی دا من تے حیدر حیدر ہاتھ کھڑا کرو یار تما کریں داریاں تے کو چیک تے قصیدہ تو میں پڑھسا ہون بڑے نوے نوے قصیدے علی اصغر دا مکمل جشن تیار امام مولا علی علیہ السلام دا جشن بالکل ریڈی تے نہایت واجب الاحترام پیر نالائن عباس آکے کوئی بزرگاں دے قصیدے بھی سنواؤ بزرگاں دا قصیدہ میں سنوائیں دا ضرور ہاں تہاڈے حکم دی تعمیل کرے نا پہلے ہک قصیدہ او میں پڑھدا اون دے تے بول پئے تا وقت بزرگاں والے پرسوں نہ تا یا علی جیویں تہاڈا حکم ہوے پہلے میں انہاں چیک کر گنا جیویں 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 ہاں او جنت کوئی نہیں مننا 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 غازی دی قسم بزرگاں دے قصیدے ایتھا پڑھنم ہاں جی بزرگاں دا آخری قصیدہ مصائب کونا پرسوں زندگی باقی ملاقاتاں باقی تو قصیدہ بڑا اچا پڑھدا پیا بابا جی پیر جی قصیدہ وڈے ہونی دسا اچا سونے ککھ بچے کھڑے آکھے تے گلو پئے یہ پڑھے جگاری طاقت ہی وی تے میں پڑھدا کھڑ پہلے انہاں دی سلوات تسوں سلوات پڑھو بابا میرا بابا اتنا سلوات پڑھو بھائی بھائی ذکر وڈا قصیدے وڈا بانی وی وڈا تے دادی دادی پکی گل وڈی میں سونا قصیدہ پڑھدا پیاں اے ہر اک زمانہ زمانہ علی دا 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 خدا نہ قرآن
پھیپڑاں دا زور لا کے پورا مجمع بولو علی لال کلام نارا باجی آ جا باجی